میں اپنے بھائی دا حکم پورا کراؤں اور انشاءاللہ قاری صاحب دے حوالے میں کراؤں. اللہ میں اگلے بیت دا نوکر جڑے جڑے نوکر بیٹھے جے صدا ہاتھ چوک کے کو سبحان اللہ. میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر میں نوکر خاص غابادا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دام. میں اگلے بیت دا نوکر میں اگلے بیت دا نوکر. میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی. ساڈے دل وچ محبت ہے محمد دے کرانے دی. کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی. علی گسنین تے زغرا علی گسنین تے زغرا یہ ورثہ اہل ایمان دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا. میں اگلے بیت دا نوکر. اور آخری جملہ توجہ کرنا. صحابہ سب پیارے ساڈی اکھیاں دیکھن تارے. صحابہ سب پیارے ساڈی اکھیاں دیکھن تارے. انہاں اولاد تے تن من اسلام تو وارے. انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی. اگلے حدیث بولتا پیا انہاں دے پیراں دی مٹی انہاں دے پیراں دی مٹی. ہے سرما میری اکھیاں دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا.